اللہ محبت پیار نال وہ بڑیا اللہ شان صحابہ دے بڑیا اللہ شان صحابہ دے کتے چرچ قرآن صحابہ دے بڑیا اللہ شان صحابہ دے اللہ اللہ نہیں شان انہاں دی گھٹا سکتا کوئی کر نہیں نبی تو جدا سکتا پر نوے نوے توڑے جو کہ میں گلہ لے آنا بڑی توجہ نال پیار نال اللہ اللہ محبت دی گالے نہیں شان انہاں دی گھٹا سکتا کوئی کر نہیں نبی تو جدا سکتا جم دے پاک نبی دے روزے وچ جن دے پاک نبی دے روزے وچ بنے نال مکان صحابہ دے بڑے اعلی شان صحابہ دے کتے چرچ قرآن صحابہ دے بڑے اعلی شان صحابہ دے بڑی محبت پیار دی گالے آئیے ذرا سمجھے جانا وہ جنہ کفر دا نام مٹایا ہے ساری دنیا تے دین پہنچایا ہے پھر بولو وہ جنہ کفر دا نام مٹایا ہے ساری دنیا تے دین پہنچایا ہے جڑا کلمہ سانو نصیب ہویا جڑا کلمہ سانو نصیب ہویا اہن احسان صحابہ دے بڑے اعلی شان صحابہ دے کتے چرچ قرآن صحابہ دے بڑے اعلی شان صحابہ دے اللہ اکبر اللہ دا قرآن تے دوسرا مقام اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بدر دا میدان بدر دی جنگ آمینہ تے در یتیم علیہ السلام نبی پاک کے کلگ